مرگ وانگوں کدے نہیں ہارے، مرگ وانگوں کدے نہیں ہارے، او گجدے شیر مریلے۔ اسیں پتر دیس پنجاب دے، ساڈی شیراں ورگی دکھ۔ اسیں نظر چ دشمن ماریے جے تکیے بھر کے اکھ۔ اسیں پیچے وچ پیار دے، اسیں کدی نہیں ہونا وکھ۔ اسیں زاہد شرما والڑے، ساڈے مولا رکھے ککھ۔ جشن آزادی دے سلسلے دے وچ ہون والا رسہ کشی دا مقابلہ بمقام شابتی کے، ضلع نارووال۔ اج دو وڈیاں ٹیماں دے درمیان بہت ہی تگڑا رسہ کشی دا مقابلہ، کیسو والی بمقابلہ آلو لال۔ آلو لال دی دھرتی ولوں ساڈے ورلڈ فیمس شخصیت ببر شیر ویر بلال حیدر جی، اوہناں نے وی اپنی ٹیم دی نمائندگی کر لئی، آ گیا میدان دے وچ۔ بلال حیدر ولوں پہلاں اعلان کیتا گیا کہ ساڈی ٹیم جت ہار توں پہلاں میرے ولوں 10,000 روپیہ دتا جائے گا۔ بلال حیدر جی ولوں ایز اے کمنٹیٹر میرے واسطے وی 2000 روپیہ۔ اور اج دا ایہہ بہت ہی تگڑا رسہ کشی دا مقابلہ جو پنڈ شابتی کے دی دھرتی تے ہون جا رہیا ہے۔ بلال حیدر بھائی اپنی ٹیم دی میزبانی کرن دے واسطے، قیادت کرن دے واسطے، اوہناں دی سرپرستی کرن دے واسطے خود میدان دے اندر تہانوں نظر آندے پئے نیں اور بھرپور طریقے دے نال اپنی آلو لال گاؤں دی ٹیم نوں سپورٹ کردے پئے نیں۔ اور بلال حیدر بھائی اج اپنی ٹیم دی بھرپور، آلو لال گاؤں دی ٹیم دی پوری قیادت کردے پئے نیں، بھرپور طریقے دے نال ایہناں نوں سپورٹ کردے پئے نیں۔ ہن ویکھو گے تسی آلو لال گاؤں دی ٹیم بلال بھائی دی سرپرستی دے اندر ون کر چکی ہے۔ کیسو والی گاؤں نوں ہرا کے ایہہ ٹیم جیہڑی آلو لال گاؤں والی ایہہ ون کر چکی ہے اور 10,000 انعام تسی ویکھدے پئے ہو بلال حیدر بھائی دی طرفوں اپنی ٹیم دی طرف جاندا پیا ہے۔ ماشاءاللہ بہت ہی مبارکباد دے مستحق نیں آلو لال گاؤں والی ٹیم کہ ماشاءاللہ جنہاں نے اج دا میدان جیہڑا ہے، اج دا جیہڑا مقابلہ ہے جیہڑا ہے، ایہہ ون کر لیا ہے۔ تے میداناں دی، جواناں دی جیہڑی کھیڈ ہے، اللہ پاک ایہنوں اس طرح ہی شاد آباد رکھے۔ تے میرے ایہہ پنڈ دی جت ہے، ایہہ پنڈ دی میرے دی جت نہیں، ایہہ میرے علاقے دی جت ہے، کیونکہ میرے پنڈ دا ناں پوری دنیا دے اتے ہے اور مالک نے ایہنوں عزتاں نال نوازیا ہے اور اس طرح ہی نوازدا رہے۔ ایہہ سارے پنڈ نیں نارووال دے وچ، ایہہ سارے میرے ہی پنڈ نیں۔ نالے جنے وی ایتھے میچ کھیڈدے نیں، ایہناں نوجواناں لئی اک ہی شعر بولنا ہے۔